علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب تساں دے پے یوٹیوب چینل میں بشیر احمد کارلو دیہات دا علاقہ ہے۔ یہ اوٹھ ریڑے دا تو زور دکھاندے پے اگاں چڑھائیے تا این ہن اوٹھ ریڑے دے تے یہ میں اگوں ولدا پیاں این اوٹھ ریڑے کو دے دیاں یہ کیویں چڑھدے بہت سخت چڑھائیے جناب۔ این اوٹھ ریڑے کیتے مشکل یہ ہے جو اگاں این دے پرلی سائڈ تے نہر ہے، سیدھا اگاں ویندے تا اگاں نہر ہے ول ایندی جاتے بالکل سخت موڑ ہے۔ یہ ہون ایندی حفاظت کر کے طریقے نال این چڑھاوی چڑھیندے پین تاکہ این اوٹھ ریڑے کو پریشانی نہ آوے۔ بالکل موڑ ہے اگاں والا نہر ہے، بہت خطرناک جا ہے۔ اللہ صد کرے خیر امان نال اے چڑھ ونجے ماشاءاللہ۔ ماشاءاللہ چڑھ گئے 70-80 من وزن چاہ کے اوٹھ ریڑے کی تے وڈی شے ہے ماشاءاللہ۔ سارا چینل اچھا لگے تو سبسکرائب کرنا، لائک کرنا، مہربانی۔